پیار کرنا تے تو انہاں دونوں دے نال پیار کر تے جیڑا جیڑا انہاں نال پیار کرے تو او دے نال پیار کر او جیڑا حسن و حسین نال پیار کرے سمجھ لے کہ میں آقا دے پسندیدہ لوگاں نال پیار پیا کرنا وا جیڑا انہاں نال بغض رکھے آقا دی وجہ تو رکھے گا تے میں موڈے تو منیا سی اساں جنوں بھی منیا ہے مصطفیٰ دی وجہ تو منیا ہے اسی جدے نال بھی پیار کیتا ہے تے جدی عزت کیتی ہے آقا دی وجہ تو کیتی ہے اے دو شہزادے نے آقا مسجد وچ بیٹھے نے جمعے دا دن نے منبر رسول ہے اور منبر دے اوتے آقا بیٹھے ہوئے نے سامنے صحابہ دا مجمع لگا ہوا ہے اے دونوں شہزادے مسجد تے آئے نے حضور منبر تے بیٹھے نے سامنے شہزادے حسن و حسین آئے نے آقا نے نہیں فرمایا ابو بکر چک عمر چک نہیں حضور نے منبر چھڑیا جا کے دونوں نو چکیا تے سینے نال لایا تے منبر تے بٹھایا حسن نال پیار بھی میرے نبی دی وجہ تو ہے حسین نال پیار بھی میرا نبی دی وجہ تو ہے صحابہ نال پیار بھی ساڈا نبی دی وجہ تو ہے ہن کوئی بندہ حضرت حسن نو آکھے اے تے شاہی کوئی نہیں جڑا حسین دے وڈے بھائی نو کہے شاہی کوئی نہیں اوے جبل جہان دی حسین دا امام حسن حسین نے بیعت کیتی حسن دے حق تے نہیں تھوڑی پنڈو زبان وچ کہاں حسن علی دی پگ دا وارث ہے حسن علی دا جانشین ہے بڑے بھائی نو کہنے حسن تے شاہی کوئی نہیں جڑا بندہ انہاں دی جدی دی توہین کرے وہ باویں نمازاں پڑھے تے باویں پروفیسر ہوئے تے باویں ڈاکٹر ہوئے تے باویں انجینئر ہوئے تے باویں محدث ہوئے تے باویں معلم ہوئے باویں مفسر ہوئے تے باویں ایک تصویر نہیں کروڑ پڑھے ایک تصویر نہیں کروڑ تصویر پڑھ اللہ دے ہاں تیری کوئی تصویر قبول نہیں چلو ایک ایسے پیر دی گل کریے جڑا سارے دا ہی سمجھ ہے تسبیح